ایمان بچ کے دا اسباب سے شے دی بچ کے دا اسباب سے شے دی بیماری سڑی تو لگی دی بیماری دے پارا ایوہ دوئی بھی انسان دا ایمان غند قیمتی سرمائے بچ کے دا دوائی سے شے دے دیر شے علماء کرامو ذکر کری دی مائی عزت مندو یو دا چلو گناہ مجلس نا انسان دے زان ساتھی دا گناہ پا محفل کے دے نکینے دے سر سر بہترین دا انسان ایمان بچ کے دا ہتھیار سے شاید چھ انسان دے دعا کئی دعا چھ یا رب پا آخر وقت کے زمان آخر خاتمہ پا ایمان کی آخر وقت کے زمان آخر خاتمہ پا ایمان کی حضرت امام حسن بصری رحمت اللہ علیہ تا یو سڑی دعا اکڑلا نو دور توی دسی دعا مرا تکو دا دعا را تکو چا اللہ دے آخر خاتمہ پا ایمان کی ذکر چلوڑو نا بہترین سرمایہ چھ دے اگر دا انسان ایمان دے اور چھ ایمان در نواخ استلیشی نیو حدیث در تبینو بیا با انشاءاللہ خبر خبر بندو اللہ محبوب فرمائی کلا چھ یو سڑائے پا کفر باندے مرشی نو شیطان پا دے وقت کے دسر چیلیوی اور شیطان لسوی پا بدن باندے جامعینوی اور اخیستیوی اور روان وی دا جنازے نمخ کے اوئی پا یو سڑی باندے زمان محنت رنگ راوڑو زا کامیاب شما پا جہنم کے بمان ساوی نبی علیہ السلام فرمائی فرشتے یو اور صندوق راوڑی او دا صاحب پا کی کیک دی او بیا دا اور سر پہ بند کرلیشی او دا اور ٹالا ورطا اوہلیشی بیا دا صندوق اچھت کرلیشی یو بل دا اور پا صندوق کے خودلیشی دا اور سر پہ بند کرلیشی دا اور مقفل ٹالا ورطا اوہلیشی دریم صندوق کے خود لیشی غبان دے سر بند کر لیشی او بیا دریم دا اور ٹالا ورطا ہوا لیشی صد پارا چدا سڑائے بدا ایمن ابدن پدے اور کی لوڑی کی حدیث شریف کے رضی جہنمیان با 1000 سال اللہ تا آوازو نہ کر حضرت مالک علیہ السلام ورطا فرمائی سوائے یو سرو کلونا بعد با جواب اور کی وی من خود دمرا رب تا آوازو نہ اپر جواب نہ رہا گئے من خود لگ لدیزی نہ اوباسی حضرت مالک علیہ السلام ورطا فرمائی وہائی چکے چاہتا وہائی پا دنیا کی مدد تابداری والے نہ کولا نبی علیہ السلام فرمائی دا خرچ آوازو نہ کئی دکتا سے آوازو نہ بدئی بے شروع کی دا لیر مجموعین الامان والحفیظ